جے بھائی جی تھک گئے او تاں میں وی تھوڑا لاواں اگاں نوں۔ آ تھلے لاہ کتے دے پترو، پدید ای ہوئے او۔ ہن کہہ میری جان۔ میری جان۔ میری زندگی۔ میری زندگی۔ تے لعنت اے۔ تے چل، جیویں شاہ رخ کردا کاجل نال پیار، ہن کہہ، اے کاجل۔ اے کاجل۔ میں تم سے پیار کرتا ہوں۔ ٹھنڈا ٹھنڈا پیار اے۔ آہو، کر۔ کمبدا منہ سالیا، ڈائریکٹ کڑاکے کڈھا۔ چل، کڑاکے۔ شفقت چیمے والا سین کرا۔ اوئے، فیر بدمعاشاں دیاں گلاں۔ آہ، محبت اینج ای ہوندی شاہ رخ۔ اچھا۔ ہن کہہ، اے کاجل۔ اے کاجل۔ میں تم سے پیار کرتا ہوں۔ میں تم سے پیار کرتا ہوں۔ میں تم سے وواہ کرنا چاہتا ہوں کاجل۔ میں تم سے وواہ کرنا چاہتا ہوں۔ کیا تم بھول گئی وہ دیوالی کی رات؟ کیا وہ بھول گئی دیوالی کی رات؟ تمہارے ہاتھ میں جو دیا تھا۔ تمہارے ہاتھ میں جو دیا تھا۔ میرے پچھلے نے دیا تھا۔ پچھلے نے بھین ویاہی۔ تیرا بجھیا سی، توں پچھلے کول لے کے دے تا۔ ہاں۔ ہن کہہ، اے پارو۔ اے پارو۔ لمے پا کے میری مت مارو۔ مارو۔ کسے سائیکل عورت دے بچے۔ ہن کہہ میری جان۔ گل ایہہ وے۔ میری جان۔ میری جان۔ میری زندگی۔ میری زندگی۔ میں تم سے شادی کرنا چاہتا ہوں۔ میں تم سے شادی کرنا چاہتا ہوں۔ شادی کر کے تمہیں خوش رکھوں گا۔ شادی کر کے خوش رکھوں گا۔ اگر میرے ماں باپ نے تمہیں تنگ کیا۔ اگر میرے ماں باپ نے تجھے تنگ کیا۔ تو میں انہیں چھوڑ دوں گا۔ میں انہیں چھوڑ دوں گا۔ بڈھے بارے کتھے کھجل ہون گے؟ فیر پیار نہیں ہونا۔ لوکی سیانے جگیا ماں پیو نوں کھجل کرن ڈئے آ۔ ماما، اک پاسے او ویکھ، اک پاسے او ویکھ، کیویں حور ورگی اے۔ ہاں۔ ویکھ تے سہی۔ واہ۔ تے اگے کی اے؟ ہاں۔ اچھا۔ چن نال ملا دیو۔ آؤ، میں تہانوں چن نال ملاواں۔ چن نال ملا۔ لاؤ۔ کتھوں کتھے ڈگا جی؟ چل۔ چل آ جا۔ جگا۔ آؤ، آؤ، تہانوں ملائیے۔ آؤ نا، آؤ تہانوں ملاواں۔ پوری ہرنی اے۔ اوئے ہوئے۔ جگیا۔ ایہہ نال۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ایہہ ویسے جڈے تہاڈے اثاثے ودھے نیں نا، تسی کسے دن منہ بھار ڈگنا اے۔ اثاثے کی ہوندا اے وے؟ او اثاثے کم ترین دا شکار۔ کسی بڑے کو بھیجو۔ ایتھے وڈے ایڈے ایڈے لگے آ جی۔ میرا بچہ، میرا سونا۔ نہیں تے تہاڈے منڈے گواچے نیں۔ کیوں؟ بنایا جی۔ میری بات سنو۔ ہاں۔ تم کتنے پیارے ہو نا۔ ہاں، ہلے میں منہ نہیں دھوتا۔ دیکھو، بات پتہ کیا ہے؟ ہاں، وہ بتاؤ۔ تسی وی آ جاؤ، ایتھے آ جاؤ۔ آ جاؤ، ایتھے آؤ۔ یہ کی کر رہے؟ اسی اوتھے گئے ساں۔ اسی تہاڈے ول آئے ساں۔ ہاں، توں میرے ول کی لین آیا اے؟ آہ، سانوں پتہ ای نہیں اسی تہاڈے ول گئے سی۔ تسی کنے کو؟ لو، کڑیاں دا بھرا وی آ گیا۔ ایہہ کون اے؟ ایہہ کون اے؟ چل، ایہہ بدمعاشاں دی غریبی اے۔ کی کہہ رہے؟ اٹھ اوئے۔ اوئے ہیلو۔ کتے تے فوگ پھیلن دے کتے دے آ پترا۔ میں تیرا فوگ فوگ ایتھے میں کڈھ دینا۔ چل ایتھوں۔ اچھا، چھوٹا بچہ۔ جگا جی، ایہہ بات وی اے، میں تہانوں دس دیاں۔ ایہہ تے، اوئے میں جدن جگے نے جھولی چکنی نا، تیری بھین نکل جانی اے۔ اوئے چھوٹا چھوٹا بچہ، تسی کیوں کر رہے ہو؟ ایہہ بچہ بُچہ نہیں اے۔ ایہہ مینوں بڑا، ایہہ انھی ماں دے بچے نے تیری ہودی اگے پچھے کر دینی اے۔ چل۔ سوہنیا، جتھے لگیاں نیں ہونیاں نہیں۔ توں کڑی کول پراں ہو کے کھلویا کر میرا پتر۔ کیوں؟ فیر توں کہنا مینوں بو آندی، جتھے تیرا منہ آندا تینوں بو ای آؤنی اے۔ چل۔ نہیں تے تسی پرفیوم شرفیوم نہیں لاندے؟ چلو۔ یہ خوشبو کرو ذرا۔ ہاں۔ او، دفع وی ہو، ایڈا توں ماں توں تھڑیا۔ کتنے کا پرفیوم لگایا؟ میں کیوں بتاؤں، تم چوری کرو گے؟ نہیں، ویسے کتنے کا لگایا؟ میں نے نہیں لگایا۔ اچھا، آپ نے لگایا؟ نہیں، میں نے نہیں لگایا۔ بھباکے تے چھڈن ڈئیاں۔ اوہنے 5500 والا لایا۔ 5500؟ ہاں۔ اج دی بھین نوں 5500 دا پرفیوم لاندی۔ وڈے دے مر گئے، ساری زندگی اگربتیاں گھسا گھسا کے۔ جی، تسی کون تے کتھے تے کیوں؟ تسی کون او؟ جی، میں اس گھر دا ملازم ہاں جی۔ اچھا۔ ہاں۔ اسی چن نوں ملنا اے۔ کیہنوں ملنا؟ چن نوں۔ چن نوں تہانوں ملا دینے آں، تسی کہنا کی اوہنوں؟ اوہدا انٹرویو لینا اے۔ اچھا، انٹرویو لینا؟ ہاں۔ اوکے، میں بلانا۔ چن! چن ملا لے۔ او، ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ ہیلو۔ ہٹیو۔ ہٹیو۔ او ٹھیک ہے۔ ایہہ کی کہہ رہے تسی؟ چھوٹی پیا، چھوٹی میں۔ اچھا، چھوٹی پیا۔ آ دوویں چھوٹیاں پیا تھی۔ اوئے، اوئے، اوئے۔ چپ وی کر جا۔ اچھے، کتھے آئی آں؟ تہاڈی آواز کنی پیاری اے، گانا تے سناؤ کوئی۔ پیچھے اچھے، پیچھے بچے، تے پیچھے، پیچھے، تیری چھوٹی پیٹی۔ کی اے؟ تیری چھوٹی پیٹی بڑی اچھی اے۔ پیٹی تے پٹھان ہاشمی۔ اوہ کی اے؟ پٹھان ہاشمی۔ پٹھان ہاشمی۔ او ٹی جی اے۔ پٹھان۔ اچھا۔ اوتھے نہیں پٹی آ۔ عمران ہاشمی۔ پٹھان ہاشمی۔ اچھا، عمران ہاشمی۔ پٹھان ہاشمی۔ ایہنے کیہڑا گانا لایا؟ آہ بابا، کیہڑا گانا گایا اے؟ بھیگے ہونٹھ تیرے۔ اوہ چبایا تے۔ آہ بابا، چبا دے جی۔ آہ۔ او یار، اوہناں نے چن نوں ملنا بیٹے۔ اچھا جی۔ ہاں۔ کتھوں پیتا؟ چن۔ پٹھانیا سی؟ نہیں۔ میں ان۔ ایہہ تاں ساڈے دا پٹھان۔ پٹھان۔ ان پٹھان۔ Okay, okay, okay. ایہہ ساڈے دا ان پٹھان۔ پٹھا، بڑا پٹھا پٹھان۔ کی کہہ رہے؟ اج آڈیو دا پٹھان۔ جتھوں پی بیٹھا۔ چھڈ دیو بھائی نا۔ چبا دے بھائی۔ اپنی ٹٹھی یار۔ ٹٹھی بھائی یار۔ اپنی ڈکشنری نوں پچھیا کر۔ ٹٹھی بھرا چبا دے پی۔ اچھا۔ او ان۔ او پیا۔ اسمان۔ میں ان، ان۔ اچھا، اچھا۔ چن اے نا، چن بدمعاش اے۔ چن، میں پٹھا پٹھا۔ تسی بدمعاش کیویں بنے ہو؟ میں؟ ہاں۔ تسی مینوں دسو، تسی پریشان نہ ہوو۔ اچھا جی۔ ہاں۔ میری ماں تے میری بھین دا سی۔ اچھا۔ اوتھے چودھری آیا بوٹا والا۔ اچھا۔ آڈو نے پائی اے۔ فیر؟ اوتھے میری ماں نوں وی مارتا، بھین نوں وی۔ فیر؟ میرا دماغ خراب ہویا۔ میں امی کول جانا۔ میں امی کول جانا۔ امی نے سویرے اذاناں ویلے آؤنا۔ میں اپنی کول جانا۔ مینوں کی لوڑ اے تہاڈے ول جان دی؟ نیچے آؤ۔ ہیں؟ نیچے آؤ۔ نہیں، اج مینوں اتے ہی رہن دے۔ اوپر کیا کرو گے؟ سانوں وی تاں پتہ لگے نا کہ منڈی چ کیہڑا کیہڑا فروٹ وک رہیا۔ اچھا، نیچے آؤ۔ اسی اک واری ایہنوں کھجل ہون دیو، مکان ویہلا ہو گیا۔ ساڈے نال ہمیشہ ہی دھوکا ہویا۔ کی؟ اسی کئی واری سیب لین گئے آں نا، تے اوہناں شاپر چ جاپانی پھل پا لیندے۔ اوہناں نے جاپانی پھل پایا نا، میں تینوں کیلا دینا۔ چل، چل۔ یار، او جا۔ یار۔ چل، چل، میں چپیڑ ماروں، چل، ایڈا جگا۔ میں تینوں دھکا دتا تے فٹ بال آلریڈی دے لینا توں۔ تسی اوہ چھچھر والی نہر ول آؤندے ہو؟ آؤنا جی۔ سویرے 6 وجے آیا۔ وجہ؟ میں تہانوں دھکا دینا وے۔ میں صدقے میں واری، توں ہی چن ایں، میں تینوں پچھان لیا۔ ہاں، چن میں ہی ہاں۔ کی کم اے تینوں؟ میری گل سن، توں بدمعاش کیویں بنیا؟ توں پچھ کے کی کرنا اے؟ میں کہانی لکھنی آ۔ اوئے ساڈے تے کہانیاں لکھنا چاہنی ایں تے فیر سن کہ میں بدمعاش کیویں بنیا۔ میں چھوٹا جیہا ساں۔ میں چھوٹا جیہا ساں، میریاں اکھاں دے سامنے دشمناں نے میرے پیو دا قتل کر دتا۔ تے میں جوان ہو کے اوہناں دے 10 بندے مارے تے لوک مینوں بدمعاش کہن لگ پئے، حالانکہ میں اپنے پیو دا بدلہ لیا سی۔ چند میر لوک کہندے نیں، چند میر میں غریباں واسطے آں تے چند بدمعاش صرف ظالماں واسطے آں، ظالماں واسطے۔ ایہی کہانی اے میری۔ توں تے اپنی کہانی سنا رہیا ایں، پر ساڈا کی ہوئے گا؟ سانوں تیرے نال عشق ہو گیا، چن۔ اوئے، اسیں اوہناں راہواں دے مسافر آں۔ دشمن دی گولی کسے ٹائم وی ساڈے سینے توں پار ہو سکدی اے۔ رب راکھا۔